انھا کھلووے روڈ تے، بڑی دیر دا کھلووے تے اوہ آکھے، کوئی اللہ دا بندہ مینوں روڈ کراس کراؤ۔ کوئی نہیں، بے حسی دا حال آہی، کوئی بندہ اوہنوں روڈ کراس نہ کراوے۔ ہک کانا ٹپیا، اس آکھیا، چلو یار، اللہ مینوں ہک اکھ تاں دتی ہے۔ ہک گل وی ہی نے تے لطیفہ وی نے۔ اس نے اوہنوں پھڑ لیا۔ مین روڈ آہی جاں درمیان وچ گئے نا تے پروں ہک ٹرک والا پاں پاں تے ہارن ٹھکیندا آیا نا۔ ہن انے نوں تاں دسدا کوئی نہیں بھئی فاصلے کتنے فاصلے تے، اس جا تاں چڑھ آیا ہے۔ اوہ ہن پچھاں چھکے، کانا اگاں چھکے۔ با ایس کشمکش تے اس مسیں آ کے بریک لائی۔ ڈرائیور بھج کے لتھا، اوہنوں بڑی چڑھی ہوئی ہے تے اس جاں لتھا نا تے کانے انے نوں چھڈ دتا۔ اس آکھیا، بھائی آئے ویندا پیا۔ آئے آپ دیاں اکھیں نال ویکھ لا، بندے دو وائیں، اکھ ہک ہے۔ جینوں جینوں سُر لگی ہن تاڑی مریسو۔ بندہ غیرت مند بھاویں دشمن ہووے۔ تہانوں پتہ میں ہمیشہ رٹھاؤ دی شاعری کیتی، توں آیا نہیں، میں آیا نہیں، ایہہ میں لکھیا نہیں۔ ٹھیک ہے نا؟ بندہ غیرت مند بھاویں دشمن ہووے، اوندی قدر کریوے حق بندا ہے۔ خوددار انسان دے گھر کولوں با ادب لنگھیوے۔ خوددار انسان دے گھر کولوں با ادب لنگھیوے حق بندا ہے۔ اور بندہ ایہو جیہا قاسم دھرتی تے ودا راٹھ سدیوے حق بندا ہے۔ جیہڑا پگڑی ویچ کے خوشیاں لئے، اوہنوں مار گھتیوے۔ پگ سر تے رکھ کے سر نہیں چھکیا، پگ نال ہنڈائی اے زندگی۔ سجناں دے سر توں لوڑ دے ویلے ویلاں وانگ ہکائی اے زندگی۔ ساڈے بارے قاسم ملک توں پچھ، اساں کداں صرفائی اے زندگی۔ ہا دشمن دی اکھ اچ اکھ پا کے راٹھاں وانگ نبھائی اے زندگی۔ دشمن دی اکھ اچ اکھ پا کے راٹھاں وانگ نبھائی اے زندگی۔ اور ہک شعر مینوں نا تہاڈی وسنیک تے میں ہک شعر پڑھنا میرا حق بندا ہے۔ سائیں، ہووے من تے گھر پر ٹھلن نہ آوے، اوکھے ڈھیر گزارے ہوندے۔ ہووے من تے گھر پر ٹھلن نہ آوے، اوکھے ڈھیر گزارے ہوندن۔ کجھ قاسم ترن دا ول سکھ لائے، بہوں دور کنارے ہوندن۔ تے بندے ہر دریا دے ٹھل لیندن، وچوں سائے منتارے ہوندن۔ آ جیہڑے پہلی من توں جھاگ کے نکلے نیں، ایہہ راوی دے تارے ہوندن۔ مہربانی صاحب۔ ہاں۔ ہاں، جیہڑا ایس اچ ٹھل جاوے، بڈدا نہیں۔ ٹھیک ہے۔ مہربانی۔ سائیں، تیریاں گلاں۔ مرشد، اک چھوٹی بہر نظم تہانوں سناواں۔ تیریاں گلاں، میریاں گلاں، جان کے لوکاں پھیریاں گلاں، ساڈیاں گلاں کٹھیاں گلاں، کیتیاں کر کجھ مٹھیاں گلاں۔ تیریاں گلاں، میریاں گلاں، جان کے لوکاں پھیریاں گلاں، ساڈیاں گلاں کٹھیاں گلاں، کیتیاں کر کجھ مٹھیاں گلاں، جبھ دے ہیٹھ لکائیاں گلاں، گلاں نال رلائیاں گلاں، اوہنوں سائے سمجھائیاں گلاں، وت وی کم نہ آئیاں گلاں۔ اوہنوں سائے سمجھائیاں گلاں، وت وی کم نہ آئیاں گلاں۔ ہنجواں نال لڑا نہیں گلاں، کر کے ہن پرتا نہیں گلاں، تینوں کردے ناسے گلاں، ہوسن آسے پاسے گلاں، گل اچ قاسم ول پائے ویسن، گلاں کیتیاں گل پائے ویسن۔ اور انہاں گل اچ قاسم پھس ونجنا۔ کم توں کریندا چنگا کھلا، لیکن کریندا اتھے کھلویا۔ نہ تینوں ہٹک سکیندا ہے۔ سائیں، انہاں گل اچ قاسم پھس ونجنا، مڑ پھس کے آکھنا خیر ہے۔ اساں گل نہ دسنی غیراں نوں، نہ دس کے آکھنا خیر ہے۔ اساں نال رقیب دے لڑ پونا، انہاں رس کے آکھنا خیر ہے۔ اساں رو کے آکھنا مر گئے آں، انہاں ہس کے آکھنا خیر ہے۔ اساں رو کے آکھنا مر گئے آں، انہاں ہس کے آکھنا خیر ہے۔ سائیں، جتھے سنگت سواد نصیب نہ ہووے، اتھے وسن دا فائدہ ہی کوئی نہیں۔ جتھے سنگت سواد نصیب نہ ہووے، اتھے وسن دا فائدہ ہی کوئی نہیں۔ جداں ڈاڈھیاں نال نہ لڑ سکیے، باہیں کسن دا فائدہ ہی کوئی نہیں۔ تے مینوں قاسم توں مجبور نہ کر، دھنگی رسن دا فائدہ ہی کوئی نہیں۔ او توں جو دکھ دی گل تے ہس پونا ہے، تینوں دسن دا فائدہ۔